ہے ہی نہیں تے خالق کائنات فرماندے نے لہو ما فی السماوات و ما فی الارض جو آسماناں دے اندر ہے جو زمیناں دے اندر ہے وہ سارا اودا ہی ہے کہ خالق کائنات فرماندے نے للہ میراث السماوات والارض آسماناں تے زمیناں دی جڑا ملکیت تے میراث وہ میرے اللہ دی ہے اللہ اکبر کبیرہ خالق کائنات فرماندے نے لہو ما فی السماوات وما فی الارض اللہ بارہا جگہ تے فرما رہے نے حکومت میری ہے تصرف میرا ہے علی کل شیء قدیر میں ہوں اللہ اکبر خزانیاں دا مالک میں ہوں آج نبی پاک دی زبان تو اعلان کروایا جا رہا سونیا تسی کہتے ہو کہ میں خزانیاں دا مالک نہیں اللہ اکبر کبیرہ اللہ فرماندے نے تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر ساری کائنات دی بادشاہت دا مالک میں ہوں کہ خالق کائنات نام فرماندے نے اللہ اکبر اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر جتنے دنیا کے بادشاہ نے سارے انہوں میں ہی کنٹرول کرنا میرے پیارے بھائیوں کہ اللہ فرماندے نے ذَهَبُ لِمَن يَشَاءُ إِنَاثًا وَذَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا إِنَّهُ عَلِيمٌ قَدِيرٌ مالک کائنات فرماندے نے زمین دے اندر دیر و دبر کرنے والا کھوٹیاں تے کھوٹیاں قسمتاں کھڑیاں کرنے والا تے کھڑیاں قسمتاں کھوٹیاں کرنے والا کسے نو دین والا تے کسے نو نہ دین والا اے سارے اختیارات تے خزانے میرے کول نے وما من دابۃ فی الارض الا علی اللہ رزقها ویعلم مستقرها ومستودعها کل فی کتاب مبین ساری کائنات دا داتا روزی رسا میں اللہ اکبر کبیرہ کوئی چھپایا ذرہ ایسا نہیں کہ جیدی روزی دا ذمہ میں نے اٹھایا اے خالق کائنات اپنے خزانے دا مالک ہونا بیان کرنا توحید دا مسئلہ ہے اللہ اکبر کبیرہ اس واسطے نبی فرما رہے ہیں نوح علیہ السلام پہلے رسول تے آخری رسول محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دونوں دا کیتا تے بیان کیے لا اقول لکم اندی خزائن اللہ خالق کائنات نے حکم دے دیتا کہ قرض دیو تے میرے تے تہاڈا قرض کردے اثر ہوئے گا یعنی واپس کراں گا کئی گنا زیادہ دیاں گا تے یہودیاں نے انہوں مذاق بنا لو جی تے انہاں دا رب بھی مسلماناں دا غریب ہو گیا ہے اللہ اکبر ساڈے کولوں کرنے پہ منگدا ہے انہاں دی خست دا کمینگی دا اے اللہ نے ایتھے بھی اعلان فرمایا کہن لگے قالت الیہود ید اللہ مغلولۃ کہن لگے لو جی اللہ اکبر کبیرہ اللہ تے بخیل ہو گیا اودے کول خرچہ گھٹ ہو گیا مسلماناں کولوں پہ منگدا ہے خالق کائنات فرماندے نے انہاں دا یہی کمینے بخیل نے اللہ اکبر کبیرہ انہاں دی کرتوتاں دی وجہ تو انہاں تے لعنت پہ گئی ہے بل یداہ مبسوطتان ينفق كيف